نبی دا اللہ جانے تے یہاں جان من صحابی حضرات دی وقار حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ وقت قلیل میں پہلے عرض کر چکا ہوں، مختصر جی بات کرا گا۔ حضرات آپ پڑھ نہ سکے، نہ قرآن پڑھ سکے، نہ سکون پڑھ سکے، تو چونکہ 30 اکتوبر جڑا آپ کی شہادت کا دن ہے، انگریزوں نے آپ کو سولی سے پھانسی سے لٹکایا، کدے واسطے؟ حرمت رسول دے واسطے۔ حضرات دی وقار پڑھ نہ سکے تے غازی الدین شہید رحمت اللہ علیہ دے ابا جان کہنے لگے، ابا جان کا نام سی تالے امان، کی نام سی؟ تالے امان۔ حضرات دی وقار کہنے لگے پترا تو کچھ بھی نہیں کر سکیا تے آ میرے نال نہ کام سیکھ لے، میں ترخانہ کا کام کرنا تے میرے نال کام ہی سیکھ لے۔ آپ کے ابا جان نہ میاں والی لے گئے، اتوں ٹھیکہ لیا سی کام تے کرتے سن۔ غازی صاحب کام کردیا کردیا نا ظہر دی اذان ہو گئی، کنا دے اندر آواز پئی نہ تے غازی صاحب دے دل دے اندر خیال آیا کیوں نہ جا کے اللہ کو سجدہ کراں، اللہ دی بارگاہ دے اندر چکا، کیونکہ جدوں دل دے اندر پیندی ہے نا سمجھو پھر میرا رب جڑا ہے اس بندے نو چن لیندا ہے، چن لیندا اس بندے نو۔ حضرات دی وقار غازی صاحب اٹھے تے مسجد دے اندر ٹر گئے۔ غازی صاحب مسجد دے اندر جدوں گئے نا تے مسجد دے اندر ایک بابا زارو قطار پیا ہوئے۔ غازی صاحب نے وضو کیتا، وضو کر کے پھر بھی بابا روئے پیا، جدوں نماز شروع کی پھر بھی بابا پیا ہوئے۔ غازی الدین شہید رحمت اللہ علیہ نماز پڑھی نا، دعا منگی تے بابے دے کول آ گئے۔ حضرات دی وقار جب بابے دے کول آئے نا، انگریز دے وقت کا واقعہ پہ بیان کرنا، اج دے دور کا واقعہ نہیں۔ بابا جی دے کول آئے تے آ کے غازی پاک غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اے او جنا ہویا ہے جنوں قبر دے اندر علامہ اقبال نے اتاریا ہے۔ علامہ اقبال نالے قبر دے اندر پہ اتار دے غازی صاحب دی میت نوں نالے قبر دے اندر پہ اتار دے۔ ہن علامہ اقبال رحمت اللہ علیہ دی زبان دے اندر میں گل سنان لگا، نالے قبر دے اندر اتار دے نالے فرماندے نے میرے غازی جدوں نبی آئے نبی پاک آؤ گے تے میرا بھی سلام آکھی۔ یعنی کہ ساڈا عقیدہ ہے کہ شہید زندہ ہے۔ حضرات ساڈا عقیدہ ہے کہ شہید زندہ ہے تے جن صدقے شہید زندہ ہے اس کملی والے کا بھی کمال ہوئے گا، کملی والے کا بھی کمال ہوگا۔ علامہ اقبال فرما رہے نے غازی صاحب جدو حضور پاک آؤ تے میرا بھی سلام آکھی، نبی پاک آؤ تے میرا بھی سلام آکھی۔ آنے جدو 2-4 باری لفظ دہرائے نا تے فرماتے نے غازی صاحب نو رکھ کے نا تے میں غازی صاحب کا چہرہ دیکھن لگا تے میں پھر عرض کی غازی صاحب نبی پاک آؤ تے سلام میرا بھی آکھیو۔ فرماتے نے غازی صاحب کے ہونٹ ہلے، غازی صاحب کے لب، پتہ لگا عاشق مردے نہیں۔ غازی صاحب کے ہونٹ ہلے تے آواز آئی، علامہ صاحب ایک باری نبی پاک نو آن تے دیو، اے علامہ صاحب ایک باری نبی پاک نو آن تے دیو۔ حضرات دی وقار حضرت غازی الدین شہید رحمت اللہ علیہ آپ بابا جان دے کول بیٹھ جاندے نے، آپ بابا جی دے کول بیٹھ کے کمر تے ہاتھ رکھ کے فرماندے نے بابا اوے کیوں پیا رونا وے، کیا کوئی گناہ بہت وڈا کر لیا بابا دس تیرے پترا نے تینوں گھروں کڈ دیتا وے یا بابا تینوں کوئی تکلیف تو بار بار میں یا رسول اللہ یا رسول اللہ بابا کیوں بیا رونا وے۔ حضرات دی وقار بابے نے روندیا روندیا فرمایا جوانا میں تینوں اپنا دکھ سناواں گا، تو کیڑا میرا درد ونڈ لینا وے۔ حضرات دی وقار غازی
تیری نامی بندہ میرے تے تیرے کریم آقا دیاں گستاخیاں کردا نافرمانیاں کردا بے ادبیاں کردا طرح طرح دیاں اپنیاں کتاباں چھاپ کے امام الانبیاء دیاں گستاخیاں پیا کردا حضرات دی وقار تے تو چی کچھ نہیں کہہ سکے میں اس واسطے پیارو نواں کملی والیا اگر میرے بازواں دے اندر طاقت ہوندی اگر میرے میری لتاں دے اندر طاقت ہوندی میرے جسم دے اندر طاقت ہوندی میں اس بے ایمان دا قلعہ کما کر چھڑدا اللہ اکبر میرے اندر طاقت کوئی نہیں میں وڈیرا وا میں گلاں سن سن کے تے پھر رونا وا حضرات دی وقار حضرت غازی نمدین شہید رحمت اللہ علیہ آپ دے دل تے سٹ لگی کتھوں نہ حضرت غازی نمدین شہید رحمت اللہ علیہ بابا جان دے چہرے تے ہاتھ رکھ کے اتھرو پوجے بابا جان دے اتھرو پوج کے انہاں نوں گل نال لایا فرمایا بابا چپ کر جا تو رونا اللہ نے مینوں جوانی بھی دتی ہے مینوں طاقت بھی دتی ہے مینوں ہمت بھی دتی ہے بابا جی تو کم نہیں کر سکدا میں رب نے کر وعدہ کرنا تیرا کم میں کر دیاں گا تو نہیں کر سکیا تے تیرا کم میں کر دیاں گا حضرات پھر غازی نمدین شہید نے وہ کام کر کے وکھایا کہ نہیں وکھایا کر کے وکھایا اور دنیا والے نے دسیا دنیا والے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ نال جنہ مرضی پیار کرو اور جنی دیر تک او دے نبی نال پکا پیار نہ کرو گے او دے محبوب دی ختم نبوت تے پیرا نہ دو گے او دے محبوب دے نال پیار نہ کرو گے اور اتنی دیر تک تسی کسے کام دے نہیں فاتبعونی جدو دے نبی دی تابعداری کرو گے نا فرما برداری کرو گے پھر یحببکم اللہ پھر ترلے کرن دی لوڑ کوئی نہیں رب خود پیا فرماندا ہے یحببکم اللہ پھر میں بھی تہاڈے نال پیار کراں گا پیار کراں گا تے محبت کراں گا اللہ سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام نال سچی پکی محبت دی توفیق عطا فرمائے اور اللہ رب العزت دی ذات نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سارے غلاماں دی اللہ خیر فرمائے ملک پاکستان اندر اللہ امن اور سکون عطا فرمائے واخر دعوانا الحمدللہ